برادران ایمانی عقیدہ ہوئے تواڈا میرا نورانی بسم اللہ منشور ہوئے قرآنی اس ٹائم راضی ہوئے تواڈے میرے تے بی بی آمنہ دا جانی دعائے ہے کہ محفل بھی ہو جاوے سہانی اس محفل دے صدقے تواڈی میری زندگی وچ آوے نہ کدیں پریشانی ضرور آمین آکو کل سیرات تے بھی ہوئے آسانی اور میرے بچیاں دی پورا سال دی محنت ہے کوئی خوش آمد نہیں دعائے ہے کہ انہاں دے نصیب وچ ہوئے ہر میدان وچ کامیابی تے کامرانی میں تساں سارے حضرات دا خصوصاً انجمن غلامان مصطفیٰ و مریدین غوث الورا کمیٹی 11ویں شریف چندرائے پنڈ دے تمام دوستاں دا شکریہ ادا کرنا عزیز مکرم صاحبزادہ شمشاد اتاری صاحب دی قیادت شہباز بھائی کا حکم ہے میں تقریباً کافی دیر تک تواڈے کول آ چکا ہوں اجازت دیو میں نبی کراں نعرہ تکبیر جی ماشاءاللہ جی نعرہ تکبیر نعرہ رسالت پہلے ٹھیک ہے جی بس چھیڑو نہ مہربانی کرو میں فقیر بندہ ہاں سادہ بندہ ہاں تواڈے ہتھاں میں اگر آرام نہ آوے تو مینوں ہاتھ دے دیو اپنا نعرہ رسالت نعرہ تحقیق شاید ہاتھ کسی دے محتاج نہ ہوئے نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ غوثیہ اچھا بولو مل کے بولو سارے بولو نعرہ حیدری تاجدار ختم نبوت ہاتھ بلند کر کے لبیک رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت بسم اللہ الحمدللہ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى کائنات دوالی اساں اجڑیاں تے ایک بار کرام کماچا آمین آمین 3 سال بعد تواڈے کول آیا بیٹھا پھر پتہ نہیں موقع نصیب ہوئے نہ ہوئے بنافتی گلاں دا میں عادی کوئی نہیں تساں سارے تو زیادہ نکما بیکار بد کردار لیکن ان آکھیا سامو قریشی سے میراج سنوا میں لفظ شروع کر دیتے ہیں کائنات دوالی اساں اجڑیاں تے ایک وار کرام کماچا جیڑا امت کریں دا رہا اس سیدہ دیدار کراچا سلامت ہنسو سلامت توڑی دار سلامت سبحان اللہ کائنات بھلا ہوئے بھائی کائنات دوالی اساں اجڑیاں تے ایک وار کرام کماچا جڑا امت
دیدار کراچا بہوں چندرائے وچ عیداں کر بیٹھے ایک عید مدینے کراچا صدقے صدقے سبحان اللہ جی سبحان اللہ شمشاد کوئی سبحان اللہ تو بھی آنکھ دے اتاری صحبہ بہوں چندرائے وچ عیداں کر بیٹھے ایک عید مدینے کراچا تیرے یار دے کلمہ گو ہاسیں یہاں نکی جھائیں آس پوجا سبحان اللہ ماشاءاللہ اللہ سبحان اللہ نکی جھائیں آس پوجا چا تیرے سونے چہرے دی قسم بیٹا تواڈی عمر چھامی 1999 وچ عشاء ویلے تقریر کر کے میں اپنی سائیکل تے ویندا پیا ہاں تے او سائیکل بھی میں کستے دی دکان تو لئی ہے تقریر کر کے ویندا پیا میری کلونی وچ ایک مونگ پھلیاں ویچدا ہے غوث بخش میں کہ اج سٹیج ٹھیک ہویا ہے 1 کلو مونگ پھلی دے آدھے ٹھیک ہے میں کہ یار ایک گل تا دسا اگے کیڑی میں کہ وہ چودھری جدیاں 5 ٹیکسٹائل ملا ہیں ڈیر غازی خان کوٹ چٹے کٹھیاں کے ہاں میں کہ انٹرنیشنل ویزا یا کہ ہاں میں کہ پوری دنیا ویکھ آیا ہے لیکن مکے مدینے نہیں گیا کہ ہاں تے میں کہ وہ پوری دنیا ویکھ آیا ہے مکے مدینے نہیں گیا تے تیری ہائی مونگ پھلیاں دی ریڑھی تو 5ویں دفعہ تیاری پکڑی کھڑا ہے وجہ کیا ہے تیرے سونے چہرے دی قسم مینوں ہن تک یاد ہے او مینوں ادوا مولوی واہ تقریراں کرن دا ول ہے تینوں اتنا بھی پتہ کوئی نہیں زہرا دا بابا مل نہیں ویدا او ٹوٹیا ہویا دل ویدا ہے ماشاءاللہ سبحان اللہ سبحان اللہ سامان لگا ویدا بچڑا زہرا دا بابا ٹوٹا ہویا دل ویدا ہے مل نہیں ویدا میں اس ویلے 4 لینا لکھیاں ہیں میرا دل شمشاد میں پڑھ دیواں میں لکھیا ہاج قسمت وچ پھیر کہیں نہیں تے پنتھ مدینے دا ڈھیر کہیں نہیں اللہ بیٹا آنسو روک اللہ تیری حیاتی کرے یہ قسمت وچ پھیر کہیں نہیں تے پنتھ مدینے دا ڈھیر کہیں نہیں میں آپ ونیا تا ون نہیں سکدا سوہنا سڑاوے تا دیر کہیں نہیں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سوہنا او چٹی ٹوپی والیا میں درویک سوہنا سڑاوے تا دیر کہیں نہیں او سلیقہ نظر دے کرینہ نظر دے سلے علا دا خزینہ نظر دے نیازی جدا میں اکھ بند کرے نا چہوں پاسوں میں گوں مدینہ نظر دے ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی بچوں جس کے دل میں حسین ہوگا شاباش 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 آئین ہے تے غین کہیں نہیں دکھ ڈھیرن تے چین کہیں نہیں اس بندے نو بھی پتھر سمجھی جید دل وچ حسین کہیں نہیں سبحان اللہ سبحان اللہ سائیں جی تسی سبحان اللہ نہیں بھی آکھ رہا ہے کوئی قلت ہے بولو تاکہ پتہ لگے میں آسکا وچ بول رہے ہاں آئین ہے تے غین کہیں نہیں دکھ ڈھیرن تے چین کہیں نہیں اس بندے نو بھی پتھر سمجھی جید دل وچ حسین کہیں نہیں ہائے ہائے سبحان اللہ شباب شیر میرا دل ہے میں مسجد دی دروازے تے لکھ دے میں آکھیا ہے حسین دی ہر نبی نو سے کہے او خدا دی مرضی تے گیا وے کہے زمانے سارے تے دید ماری خدا دی قسم حسین ہے کہے شاباش شاباش جی میرے کہنے میں پڑھتا نہیں حسین ہے کہے زمانے سارے تے دید ماری خدا دی قسم حسین ہے کہے قرآن کی آیتوں کا قبیلہ حسین ہے ہم غریب سنیوں
جس کی رسائی نبی تک نہ ہو اے دوستو اس شخص کا جہان میں وسیلہ حسین ہے وسیلہ جی بڑھتا بیٹا وسیلہ حسین ہے عرب دی زمین فضا رنگین مکے دا شہر خوشیاں دی لہر رجب دا مہینہ سبحان اللہ سبحان اللہ اور کالی ٹوپی والے رجب دا مہینہ 27 دی رات عرشاں تو آئی ایک برات اس براق نال ایک براق جدے اتے بہمنا شہنشاہ لولا کے اولی منزل افلاک او میاں اس براق دے میرا نبی بیٹھا ہے اس براق دی واگ جبرائیل امین نبی 70,000 فرشتے دے جھرمٹ زہرا دا بابا کعبے دا کعبہ عرب دا جج نبیاں دی لج غریباں دا گج کعبے دا حج دل بولے بولنا انہیں شور نہیں بچانا عرب دا جج نبیاں دی لج غریباں دا گج کعبے دا حج امت دی لج جڑے ویلے بیٹھا ہے وہ فرشتے ایک نعرہ لایا اداری بھائی میرا دل ہے میں تیرے نمازیاں نو سناوا وہ نعرہ اے ہے آخرین جدی خاطر کل کائنات بڑی جدی خاطر کل کائنات بڑی جدی خاطر کل کائنات بڑی 3 4 5 6 جدی خاطر کل کائنات بڑی جدی خاطر کل کائنات بڑی بیٹا آج پتہ چل جائے چیکر کون ہے نبی کا نوکر کون ہے جدی خاطر کل کائنات بڑی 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 اج اس دی آباد آباد ہے جدی خاطر کل کائنات بڑی اج اس دی آمد آمد ہے آج سارے ہاتھ بلند کرو پتہ لگے چندرائے وچ میراج دا جلسہ ہو رہا ہے جدی خاطر کل کائنات بڑی اج اس دی آمد آمد ہے جدی خاطر کل کائنات بڑی اج اس دی آمد آمد ہے سیال کوٹ تو آئے وے میں تجھے تھکانا ہی منکر دے گھر سٹ دیواں جدی خاطر کل کائنات بڑی اج اس دی آمد آمد ہے جدی خاطر دن تے رات بڑی اج اس دی آمد آمد ہے جدی خاطر کل کائنات بڑی اج اس دی آمد آمد ہے او حورا دیاں اے تا پتہ لگ گیا ذرا دساؤ تے صحیح کون ویندا پیا ہے جبرائیل آتا ہے الف نال انا آتینا کل کوثر ہے تے نال بشیر و نذیر ہے تے نال دل کا رسول ہے سے نال سمت ولو وجوہکم ہے جیم نال جاہدو فی سبیل ہے نال حبیب خدا ہے نال خاتم الانبیاء ہے وہ دور بے کے حق جامان اللہ بچہ دال نال دائین الاللہ ہے زال نال ذاکر رب ہے جبرائیل آدائے میں نو مبارک دے جنہوں میں لے کے جا رہے ہیں رے نال رحمت للعالمین ہے تیرے کل کائنات بڑی اج اس دی آمد آمد ہے تیرے خاطر کل کائنات بڑی رحمت للعالمین ہے زال نال ذکرن کثیرہ ہے سین نال سراجم منیرہ ہے سین نال شاہدم و مبشرم و نذیرہ ہے سہاگ نال صاحب کمال ہے سہاگ نال جنت دی ضمانت دیمن والا ہے تو نال طاہر اطہر ہے
اس دے آمد آمد ہے فاطمہ دا بابا ہے کاف نال کعبے دا کعبہ ہے لام نال لے کے مثال ہے میم نال مصطفیٰ ہے ورفا نال کا ذکرک ہے لام نال لے کے مثال ہے او میاں نور نال نورانی چہرے والا ہے یعنی بجلی چلی گئی ہو نہ بولے جنا نور ہے او بولے او با نال ورفا نال کا ذکرک ہے اے نال ہدل للمتقین ہے او جبرائیل دا یہ نال یاسین والقرآن الحکیم ہے تیرے کل کائنات بھاڑے اج اس دے آمد آمد ہے جدی خاطر کل کائنات بھاڑے ٹھہر جا ذرا مینوں پڑھن دے اے کلا بیٹا قابو روی جبرائیل پیاد ہے الکعب جندے یاسین تاہا چار پانچ چھ سات آٹھ الکعب جندے یاسین تاہا چہرہ جندہ ودوہا ودوہا چہرہ جندہ ودوہا ودوہا جدی بات رب دی بات بڑی اج اس دی آمد آمد ہے جن دی خاطر کل کائنات بھاڑے اج اس دے آمد آمد ہے جن دی خاطر کل کائنات بھاڑے میرے نبی مکرم دی ظاہری زندگی وچ جدوں 50واں سال آیا اس 50 سال دی عمر وچ میرے نبی نو اس سال 3 صدمے ملے کتنے صدمے جی ایک ہی تو بندے بول رہے ہیں میں انہاں وال کوئی خط نہیں لکھنا بھی چپ کرو تسی میرے نال رلو انہاں چپ کر جاونا ہے جی تواڈی کیا بات ہے جی میں تواڈی کیا بات ہے بیٹا تساں تھوڑا جہا مینوں پوچھ کرو تواڈی دی کیا بات ہے سبحان اللہ اللہ دا ذکر کرن نال شکل حسین ہوندی ہے نبی دا ذکر کرن نال نسل حسین ہوندی ہے صحابہ دا ذکر کرن نال عقل حسین ہوندی ہے حسین دے ذکر وچ قرآن دی قسم شکل حسین ہوندی ہے یہ تواڈی کیا بات ہے تواڈی کیا بات ہے بیٹا میں آدھا کیا پیاں 50 سال میرے نبی دی ظاہری حیات ہے میرے نبی نو 3 صدمے ملے کتنے اس سال نو حزن دا سال آکھیا ویندا ہے ٹھیک ہے جی ہو گئی تصدیق حزن دا سال آکھیا ویندا غم دا سال پہلا صدمہ میرے نبی نو اے ملیا کہ آپ دی رفیقہ حیات جنہیں 25 سال میرے نبی نال دن رات گزارے اما خدیجۃ الکبریٰ سلام اللہ علیہا دا انتقال ہو گیا صدمہ نمبر 1 دوسرا صدمہ کچھ دن بعد آپ دے شفیق چچا جناب ابو طالب بھی دنیا تو ٹر گئے صدمے کتنے ہو گئے شاباش ملو کتنے صدمے ہو گئے پھر میرے نبی حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ نال طائف گئے بھئی میں جا کے تبلیغ کرا آپ نے 10 دن اتھے گزارے طائف دے لوگ پتھر مار مار کے تھک گئے لیکن زہرا دا بابا دعائیں دیندہ نہ تھکیا میں چاہنا سارے جی میں دیوارہ نہ لگے پہ ہو تھوڑا آگے آ جاؤ تاکہ بڑا ہوم ورک چنگا ہوئے تھوڑا جی آگے آ جاؤ میں نے بڑی خوشی ہو سی اچھا چلو ٹھیک ہے تسی آ جاؤ نہیں بس جڑے سن رہے ہو ٹھیک ہے ٹھیک ہے ہاں صدمے کتنے ہو گئے 3 جی پہلا صدمہ بی بی خدیجہ دی رحلت دا دوسرا جناب ابو طالب دے وصال دا تیسرا جڑا ہے نا جی طائف تو 10 دن طائف کے لوگاں نے میرے نبی نو پتھر مارے نبی واپس آئے صدمے کتنے ہو گئے ہن دسو تواڈے یار دے 3 صدمے پہنچے ہوگے تواڈا یار تسی جتنا جوگے ہوگے نا پھر اتنا انہوں انٹرٹین کرو گے واہ قریشی تیری انگریزی تو صدقے انٹرٹین چل یار تینوں گنڈا سنگھ بارڈر تے لے چلیے شاباش کیا بات ہے اچھا اس تو بڑا دوست ہوئے گا وہ آگے گا چل تینوں مرنی
दुबई घुमा ले आवा, उस तो बड़ा होएगा सिंगापुर घुमा ले आवा, उस तो बड़ा होएगा आखेगा चल तेनू स्विट्जरलैंड दिखावा। ये तेरा टक्के दा 6 फुटा यार है, तू इंटरटेन करदा है, स्विट्जरलैंड दिखावा। जले मुहम्मद करीम ते गम आए सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह ने सूरत यूसुफ नाज़िल की थी। क्या बात है जी, सुभान अल्लाह जी। मैं बगैर तैयारी दे नहीं आया, मैं आधा क्या बैठा, सूरत यूसुफ नाज़िल की थी ताकि हबीब तू बिल्कुल परेशान ना हो। तेरे से पहले भी एक यूसुफ आया था, उसके 11 भाई थे, उन्होंने उससे अच्छा ट्रीट नहीं किया, उसको कुएं में डाला, फिर वो उधर गया मिस्र में, फिर खदीजा ने उसके खिलाफ गवाही दी, फिर वो कैद हुआ, फिर हमने बादशाह बनाया। मेरा हबीब वक्त भी परेशान ही रहा, जले ज्यादा परेशानी वधी ना, जिवें तुसीं आदे हो यार बड़ा परेशान है, इनू फिर हुण सैर करावां, फिर उत्तों आवाज आई है जिब्राइल हुण मेरे हबीब नू मेरे कोल ही ले आ। एदे उत्ते जिन्ना चुप कर गए हो, मैं तुहाडी चुप तो हैरान हां, या तुहानू सर्दी लगी बैठी है या फिर तुहानू गल नहीं समझ आ रही। फिर अल्लाह ने महबूब नू बुलाया। सुनिया उसी, अगर तुसा इंटरनेट तो बंद होवो ना, थोड़ा सा दिमाग दा वेबसाइट खोलो, सॉफ्टवेयर खोलो, मैं गल करा। फिर यार जदन पै जावे ना किसी जगह कल्ला, फिर वादा तू भी मोबाइल बंद करना, सुभान अल्लाह। ओ फिर आदा जाफर तू भी बंद करना है, फिर टेलीफोन आ जाएगा, मजा नहीं आएगा। जेडे वेले मोबाइल बंद होवे ना, फिर वो नाल बह जांदे, नाल बह जांदे। जदन गया ना उत्ते ते फिर महबूब कोल, फिर अल्लाह ने कायनात दा निजाम ही जाम कर छड़िया। अरे समझा दारी, सुभान अल्लाह। बनदा ही ना, चल खैर नहीं बनदा तो कोई गल कहे नहीं। टीवी ते जाफर कुरैशी दी तकरीर लगी हुई होवे ते माया का अल्हम्दुलिल्लाह ते शहबाज उसी वेले फोन करे शमशाद नू। ए फिर अल्लामा साहब क्या करते नो, टीवी दा रिमोट है ना, ओदे नाल मैनू पोज कर दे से, मैं फिर इवें ही लग इवें है ना, क्योंकि टीवी दी जान है रिमोट, कायनात की जान है मेरा मोहम्मद। बंदे नहीं बोले, कायनात की जान है मेरा मोहम्मद। हाली 4 बंदे रह गए, आज रह गए जेड़े रह गए बंदे। अगर साडा लीडर अक़वामी मुत्तहिदा विच तकरीर करदा है ते तल में अगर वाह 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 वाह, आज मैं वेदा मेरा मोहम्मद अर्श ते जा रही है, उम्मती कहन हाजिर आदे वाह वाह सुभान अल्लाह जी, सुभान अल्लाह। छोके सुभान अल्लाह, मैं सदके थी बना शामल तेरे नाल बैठे बदले शदले खींचते रहो, जमावा बढ़े जा ते मैं को सुनदे ही रहो, मैं कुर्बान थी बना। लजपाल बाकमाल बेमिसाल नबी जले उत्ते गया, उत्तो आवाज आई कायनात दा निजाम जाम कर दिया जाए। और जैसे शहबाज ने कॉल की थी, शमशाद भाई ने रिमोट दबा के पोज कर दी थी मेरी तस्वीर। जब मोबाइल पर टेलीफोन की बात खत्म हुई, मोड चला, तकरीर चल पड़ी। जब मोहम्मद वापस आए, पानी वाला वुजू चल पड़ा। हाय हाय हाय, तो सुभान अल्लाह जी, सुभान अल्लाह। हाय पानी वाला वुजू भी चल गया। शहबाज जिस बिस्तर से उठे थे, बिस्तर की गर्मी भी वापस है, कूंडी भी हल रही है। वजह क्या है? मेरा मोहम्मद कायनात की जान है, और जान जब चली जाए, तुमने देखा होगा कई लोग ऐसे मरे हुए होते हैं, कोई हंस रहे होते हैं, कई की टांग यहाँ होती है, क्यों? रूह जैसे निकल जाती है मेरा बच्चा, वैसे ही बंदा रहता है। मेरा नबी था कायनात की जान, हवाएं फिजाएं रख गई, तू मुझे देख ले, मैं तुझे देख लूं, देखने का मजा आज की रात है। अरे तकबीर, अरे रिसालत, अरे तहकीक, अरे हैदरी, हैदरी। हाथ बुलंद करके लब्बैक लब्बैक
लब्बैक लब्बैक लब्बैक या रसूल अल्लाह ताजदार खत्म नबूवत। को सुभान अल्लाह जी। राजी बैठे हो बेटा, ऐनक वाला आप जरा थोड़ा सा उठ जाएं, उठ के खड़े हो जाएं, मुझे आपकी जरूरत पड़ गई है, रात का टाइम है, 1:10 मैं समझा के पढ़ना चाहता हूँ। मेरा बच्चा क्या नाम है आपका? मोहम्मद अकरम। आपने ऐनक पहन रखी है ना जी, आप मुझे देख रहे हैं ना? आपकी ऐनक के शीशे को कुछ हो तो नहीं रहा ना? ये टूटा भी नहीं, मुझे देख रहा है टूटा नहीं, अल्लामा साहब को देखा है टूटा नहीं। क्यों? आंख में है नूर। बेटा आप बड़ा प्यारा सुन रहे हैं। अकरम ने ऐनक पहनी हुई है मेरे बेटे ने, और आपने पहनी है बेटा, आपने पहनी है अल्लामा साहब, तेरी मुस्कुराहट तो सदके आपने पहनी है, आपने पहनी है। मुझे देख रहे हो, आपकी आंखों में क्या है? नूर। नूर की ये ताकत है, वो बारीक चीज से गुजर जाता है मगर उसको तोड़ता नहीं। ये तो छोटा नूर है अकरम की आंख का, मेरा मोहम्मद है नूर का नूर। नबी आसमान पे गया, वापस आया, और मियां आसमान भी नहीं फटा, मोहम्मद किया भी सही, मोहम्मद आया भी सही। बागे आलम में बातें पहाड़ी चली, सरमारे अंबिया की सवारी चली, ये सवारी सुएज़ाद पारी चली। सरमारे अंबिया तेरी क्या बात है? माशाअल्लाह। मेहरबानी करना, मेहरबानी आको सुभान अल्लाह जी। मैं ठीक जनाब पढ़ता पिया। बेटा आप कुर्सी वाले, आप तवज्जो से बैठे, तवज्जो है ना आपकी? मेहरबानी करें, अल्लाह आपको हमेशा सलामत रखे। इससे बड़ी कुर्सी दे, लेकिन उस्मान बुज़दार बन के खामोशी से ना सुने, नबियों के मुबदार बन के। आपके क्या कहने हैं? खुदा की कसम हम कुछ भी नहीं है, ज़हरा के बाबे की मेहरबानी है। आते हैं वही जिनको सरकार बुलाते हैं, महबूब की महफिल को महबूब सजाते हैं, वो लोग खुदा शाहिद किस्मत के सिकंदर हैं जो सरवरे आलम का मिलाद मनाते हैं। बेटा आप बैठ जाएं, अभी तो मैंने तकरीर शुरू की है, पता नहीं कब खत्म होगी। साल झेक महफिल करांदे हो, अल्लाह नबी मेराज पर गए। हुण मजा आ गया, आगे पढ़िए। अच्छा बंदा सैर ते जावे, मतलब तुसी मुल्तान जाओ, तुसी भी तो हाल देंदे हो, असा बाबा बहावा लग ज़करिया गए हैं, ठीक है नहीं? असा हाफिज जमालुल्लाह दे दरबार गए हैं, जेड़े वलियां दे ताबेदार होवे नो आदन सुभान अल्लाह। फिर तुसा गए जी असी फिर उदे शहबाद कलंदर भी गए हैं, फिर कलंदरी आदन बल्ले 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 बल्ले, ठीक है ना जी? बंदे जिथा ही जावे ना उथों दा हाल देन ते उथों दे आशिक आदन बल्ले ही बल्ले। मेरा लजपाल नबी आमना दा लाल नबी सुभान अल्लाह मेराज करके काबे दे कोल बैठा है ते फरमेंदे सहाबा जी काबे दा काबा, फरमाया गुलामो मैं कुछ मशाहिदात कीतन, आका केड़े केड़े नबी फरमेंदन एक ऐसी जगह ते मैं गया, कुछ लोग हन जिन्हां दे सामने खुशबूदार खाना भी हा, बदबू वाला खाना भी हा, वो खुशबूदार खाना ना खांदे हन, बदबूदार खाना खांदे हन। मैं पूछिया मेरा खालेका मेरा मालिका, और मैं दुर्रे यतीम नूं अर्श दा मेहमान बनावन वाला अल्लाह, ए कौन है ओ जेड़े
خوشبو والا کھانا نہیں کھاندے بدبودار کھاندے غیب جو آواز آئی ہے میرا حبیبا اے تیرے امتی ہیں میں پوچھیا ہے اللہ کون ہے غیب جو آواز آئی ہے میرا حبیبا اے تیرے امتی ہیں میں آکھیا ہے میرا اللہ اے کیسے امتی ہیں جڑے خوشبو والا کھانا نہیں کھاندے بدبودار کھانا کھاندے غیب جو آواز آئی ہے میرا عرشی مہمانا نبیاں دا سلطانا صاحب قرآن اے او بدبخت لوگ ہیں جڑے زنا کریں دے ہیں زانی ہن بیویاں حلال ہن طیب ہن انہاں وال نہ جاندے ہن حرام کاری والے پاسے جاندے ہن حلال چھوڑ کے حرام والے پاسے جاندے ہن میرے حق بننے ویکھو رات دا 1:30 پیا وجدا ہے تے اللہ دے گھر وچ بیٹھے ہو میری سر نہ ویکھو میرے گر نہ ویکھو اے کوئی فیک خبراں نہیں تیرے فیس بک دیاں اے میرے محمد عربی دیاں خبراں ہیں جڑا عرش تو ویکھ کے آیا ہے خدا را تواڈے وچوں کوئی ذہنی نہ بیٹھا ہوے اگر بیٹھا ہوے تے میں تواڈے پیراں وچ ہاتھ رکھدا اپنی چٹی داڑھی نال اپنی پگڑی تواڈے پیراں وچ رولدا خبردار کسی دی بیٹی نو گندی نظر نال نہیں ویکھنا ورنہ تواڈی بیٹی نہیں بچے گی کسی دی بھین نو گندی نظر نال نہیں ویکھنا ورنہ تواڈی بھین نہیں بچے گی او جے رب ناتیاں کھوتیاں ملدا تا ملدا ڈڈواں مچھیاں نو جے رب راتی جاگیاں ملدا تا ملدا کال کڑچیاں نو جے رب لمے قداں ملدا تا ملدا دانداں خشیاں نو انہاں نو رب ملدا نہیں باہو رب ملدا دل دیاں سچیاں ماشاءاللہ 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 سبحان اللہ جی سبحان اللہ شہباز بھائی ہم تو تبلیغ پسند کرتے ہیں کوشش کرتے ہیں کچھ نہ کچھ آپ لوگوں کو دے جائے یا رسول اللہ یا حبیب اللہ تسا ہور کیا دیکھی آئے آمنہ دا لال فرمیندہ ہے میں ایک جگہ تے گیاں کچھ لوگ ہن جنہاں دے سر دے اتے مٹی دے تودے ہن تے جہنم دے دروغے انہاں نو کوڑے مارتے ہن تے او مٹی دے تودے جا کے ٹرتے ہن میں پوچھیا اللہ پاک اے کون لوگ ہیں غیب جو آواز آئی ہے اے بھی تیرے امتی ہیں سبحان اللہ اے بھی تیرے امتی ہیں میں آکھیا ہے میرا اللہ اے کون ہیں جڑے مٹی دے تو دے جاتی ودن غیب جو آواز آئی ہے او ظالم ہیں جڑے بیٹیاں دا حق بھی کھاوندے ہن جڑے بھینی دا حق بھی کھاوندے سبحان اللہ علامہ صاحب بڑا سونا پہ سن دے ہو چنگی ماں دے پترو اس ویلے میں کیا بیان کراں اللہ گواہ ہے اسی حج بھی کرتے ہیں اسی عمرے بھی کرتے ہیں یاری دا لنگر ہی پکانے ہیں میلاد ہی کرتے ہیں تے نالے بھینی دے حق بھی پیوے نے ہیں اوے بھینی دے بیٹیاں دے حق بھی دب جانے ہیں خدا را انج نہ کرو بیٹیاں نو انہاں دے حق دیو بھینی نو انہاں دے حق دیو تاکہ تواڈے مرن دے بعد مصطفیٰ بھی راضی ہوئے تے خود خدا بھی راضی ہوئے کون سنے کون سمجھے کون عمل کرے ایک اتھائیں گل کرنا چاہنا تے او بھی قرآن دی گل ہے حضرت معاذ بن جبل حضور دے سامنے بیٹھن آدن اسالو کا یا رسول اللہ میں ایک سوال کرنا ہے آقا فرمیدن معاذ بن جبل سوال کر آدھے سونا مل خیر ایک سننے کی کیا ہے سبحان اللہ
نیکی کیا ہے تواڈی کیا بات ہے حالانکہ بیٹھا میرے پترو مسجد نبوی وچ ہے حضور دے پیچھے نماز بھی پڑھی بیٹھا ہے تے مسجد نبوی وچ ایک جماعت 50,000 جماعتاں دا ثواب ملدا ہے اگر مال خیر نیکی کیا ہے سبحان اللہ ہاں میرے بچوں کیا ہے نیکی نیکی تقریر انٹرنیٹ تے پا دی ہوئے تاکہ پتہ چلے چندرائے وچ محفل وچ کیا مولوی پڑھیا ہا ادا یا رسول اللہ نیکی کیا ہے تو آواز آئی میرا نبی ہن تو نہ بول میں رب قرآن وچوں جواب دے میں رب قرآن وچوں جواب دیاں گا سپارہ دوسرا ہے سورت بقرہ ہے آیت نمبر ہی دسا دے بسم اللہ تواڈا اگر دھیان نہ لیٹاں وال نہ ہوے تو میں آیت نمبر ہی دسا دیواں سپارہ دوسرا ہے سورت بقرہ ہے آیت نمبر 177 ہے یعنی 177 انہیں سوال کیتا نیکی کیا ہے بیٹھا کتھے ہے نبی دے سامنے مسجد نبوی وچ حضور نو سوال بھی کریندا ہے پڑھدا نماز حضور دے پیچھے ہے تے آدھا کیا ہے نیکی کیا ہے نہیں تسی بولو گے مینوں سمجھ نہ مزہ نہ سی کیا دا ہے کیا دا ہے تو آواز یہ پوچھدا پیا نیکی کیا ہے آنکھ دے لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولکن البر من آمن باللہ والیوم الآخر والملائکۃ والکتاب والنبیین وآتى المال على حبه ذوی القربى والیتامى والمساکین وابن السبیل والسائلین وفی الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون اللہ فرمائندا ہے اے نیکی نہیں کہ تسی مشرق تے مغرب تو منہ کر لو نیکی یہ ہے ولکن البر من آمن باللہ اللہ تے ایمان گھنو والیوم الآخر آخرت تے ایمان گھنو والملائکۃ فرشتیاں تے ایمان والکتاب میریاں کتاباں تے ایمان والنبیین نبیاں تے ایمان وآتى المال علی حبہ ذوی القربى جڑا میں مال دیتا ہے اس مال نو اپنے رشتہ داروں تے بھی خرچ کرو اللہ دا رشتہ داراں تے خرچ کرو اسی بھیڑ دا حق پیوے نے اللہ دا رشتہ داراں تے خرچ کرو اسا بیٹی دا حق پیوے نے خدا را مہربانی کرو معراج پڑھ لینے ہیں پڑھتے بھی ہیں معراج نو کہانی نہ سمجھو معراج کو کہانی نہ سمجھو معراج زہرا کا بابا دیکھ کر آیا ہے سارا تو مہربانی کریں شک نہیں کرنا میرے نبی دیاں گلاں تے آقا فرمیندے میں نے دیکھا اس کے سر کے اوپر مٹی تھی اور وہ جہنم کے دروگے اسے مار رہے تھے میں نے پوچھا یہ کون ہے آواز آئی پیارے یہ وہ ہے جو اپنے خاندان والوں کا حق کھا جاتا سمجھ رہے ہو میرے سنی بھائیوں میں تو کو عرض کرسا مہربانی کرو لڑو نہ خدا دا واسطہ منو صدیق ساڈی جان ہے اور تسی بنا لین گروپ ایک آدھا میں ابو بکر پاک دا ذکر کراں گا دوسرا دا میں علی دا بات کے کراں گا قرآن دا واسطہ منو ایک کلونی دے کونسلراں دا مقابلہ کرو اور میرے نبی دے پیارے دا مقابلہ نہ کرو اے پیارے ہیں سبحان اللہ سبحان اللہ جڑے حق نہیں لے جا رہے یا تھک گئے ہو یا اک گئے ہو اے پیارے ہیں انہاں دے میچ نہ پواؤ اپنے میچ پواؤ صدیق ساڈی جان ہے عمر ساڈی شان ہے عثمان ساڈی آن ہے علی ساڈا ایمان ہے یزید پکا بےایمان ہے میرا حسین جنت دا سلطان ہے
واپس دی گل یہ ہے میں اتنے کتنی دفعہ آیا بیٹھا جی 5ویں دفعہ مینوں پتہ ہے نہ چندرائے دا 5 دفعہ دا اتنے بیٹھا حضور اشرف صحیح مینوں سدن دیا 2-3 دفعہ انہوں نے بھی سدایا ٹھیک ہے جی 8-9 دفعہ میں آیا بیٹھا شہباز ایمان نال دس اگر ملتان تیرا سسر آ جاوے یا کہ میں شہباز دا سسر ہوں میں بھجا دیاں گا اگر میں نسلی ہوں میں بھجا چھوڑاں گا میں پوچھاں گا حکم ہسو نہیں بھائی اس ٹائم اللہ دا گھر ہے تو میرے پیو دا گھر نہیں میں کل سمجھا کے پیا کر گا تسی حکم کرو جی کچہری جانا ہے میں حاضر وکیل نو ملنا ہے میں حاضر ہسپتال جانا ہے میں حاضر کوئی کم ہے میں حاضر جتنا جوگا میں ہاں میں 5 دفعہ گیا توڑے شہباز میرا احترام کیتا ہے میں احترام کر ساگر میں نسلی ہاں کا اور چندرائے آلے تسی نہیں بولو گے دکھ لگے گا ایدہ کا بعد آیا ہے میں احترام کیتا ہے ایدہ سورا آیا ہے اگر میرا داماد اتھے آ جائے کہ شمشاد تاری نو آکے جعفر قریشی لمحے جماعت رہا میں نے رات تر آن دے اے پھر 1-5 والے نو کال کرے گا نہیں نا یہ کیا کرے گا قابل احترام ناشتہ کروا کے سویرے جا کے جتھے آکے گا چھاڑے گا کیوں ہے نسلی ہے نا اس نسلی نے میرے دماغ کا احترام کیتا میں نسلی ہاں میں شمشاد کے سسر کا احترام کیتا چپل پونا نہ کرو عقل کرو حضور کے 4 ہی تو یار ہیں اور 2 سسر ہیں 2 داماد ہیں جب مجھ پکے کے ملہ کے داماد سے پیار کرتے ہو تو محمد کے 2 سورے ہیں 2 داماد ہیں ان سے پیار کرو تاکہ مصطفیٰ بھی راضی ہو گے خود خدا بھی راضی ہو بھائی کیا بات ہے تھوڑی آواز دے سکتے ہو جی 1-2 انچ آواز ہاتھ بلند کر کے نعرہ حیدر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق زہرا دا بابا فرماندا میں ایک اور جگہ گیا آئے ہے تو ہاتھ چکو پھر میں پڑھ سا اور لائبریری کے تھلے 2 بچے ایک دوجے نال گل بھی کر دیں تے مینوں بھی سبحان اللہ دے پائے انہاں دوواں نوں مستقبل میں سیاستدان ہونا چاہیے میں آدھا کیا پیا اڑ کر گر کر سنبھل کر وہ اکثر پار ہوتے ہیں کوئی لنگر کوئی زیر لنگر پار ہوتے ہیں نبی کی محبت کا سمندر بھی عجب ہے جعفر جو اس میں ڈوب جاتے ہیں وہ اکثر پار ہوتے ہیں جیو میرا چند جیو میرا پتری جیو میرے سونے بچوں وہ تانوں مبارک ہوگے محفل دی کامیاب انعقاد دے تانوں مبارک باد دینا اللہ واحد دی قسم ہے میرا سونا نبی فرمیندا میں ایک ایسی جگہ تے گیا میں ویکھیا کچھ لوگ ہیں جڑے فصل کٹ دن فصل کٹ ماشاءاللہ جی ماشاءاللہ تینوں تو میرے نال ہونا چاہیے فصل کٹ دن فصل وہ کٹ دن پیچھے ہور ہو ویندی ہے اگے کٹ دن پیچھے ہور ہو ویندی ہے ہائے ہائے جعفر قریشی اور پڑھ بھی صحیح اور آج گئے پڑھ تو صحیح زہرا دا بابا حیران ہو کے آدھا اللہ اے کون اتو آواز یہ بھی تیرے نوکر ہیں اللہ اے کون ہے معاملہ کیا ہے میرا خیال ہے تھوڑے چہرے تے نور ود جائے گا لبے کالا بچڑا سونا نبی فرمیندہ ہے میرا کریم اللہ میرا رحمان اللہ یہ فصل کاٹتے ہیں پیچھے اور ہو جاتی ہے ہیں تو میرے امتی یہ ہیں کون فرمایا میرا نبی اے نمازی ہیں اے نمازی ہیں نمازی ہیں فجر دی نماز پڑھ دن حالی اودا فرشتے نیکیاں لکھ دے نہیں اے ظہر ویلے شروع ہو جاندے ہیں ظہر دیاں نیکیاں ختم نہیں ہوندی
کے فرشتیاں کول اے اثر دی نماز شروع کر دیندے ہیں. اثر دی نماز دیاں نیکیاں فرشتے لکھ لکھ کے حالی مکدے نہیں ہیں. مغرب ویلے شروع ہوئے نہیں آئے. مغرب دیاں نیکیاں فرشتے لکھ دے ہیں. اے عشاء ویلے پھر شروع ہوئے نہیں آئے. اے نمازی ہیں نمازی ہیں نمازی ہیں. اے نماز پڑھ دین تے فرشتے ہر ویلے نیکیاں لکھ دے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. میں قربان ہو جاواں میرا نبی اگے گیا. مزہ آندا پیا کہ کوئی نہ شوقت مزہ آندا پیا تو مینوں دس نہیں تو پھر اشارہ کر دے بس چلیے پھر ملتان اسی. جی میں پڑھدا پیا اس کو پوچھو ماشاءاللہ کیڑے گھیر دا آکھے سی. میں صدقے ہوواں میرا لجپال پاک کمال بے مثال نبی فرمیندا ہے میں ایک ایسی جگہ تے گیا کچھ لوگ ہن کچھ فرشتے ہن پھر انہاں نال حوراں ہن. میں حوراں نو ویکھے آئے او ایڑی اٹھا اٹھا کے کسی نو ویکھ رہیاں ہن ویکھ رہیاں ہن. میں جو گیا 70,000 حوریں ہیں ایڑی اٹھا اٹھا کے دیکھ رہی ہیں. میں نے کہا ہٹو میں دیکھوں تم کس کو دیکھ رہی ہو. جب میں گیا میں نے دیکھا جس کو دیکھ رہی تھی وہ تو ذوالنورین تھا. ذل حجرتین تھا ذل بشارتین تھا جامع القرآن تھا سیدنا عثمان بن عفان تھا. میں نے دیکھا عثمان کو دیکھ رہی ہیں. تھلے آئے فرمایا عثمان تینو جنت دیاں حوراں میں دیاں ہن تو کیڑا کام کرنا ہے. عثمان دے آقا جب سے آپ نے کہا ہے تہجد پڑھا کرو میں نے تہجد شروع کر دی. سبحان اللہ. ہاتھ بلند کر کے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. سبحان اللہ. ایک دفعہ ہاتھ بلند کر کے پھر نعرہ لاؤ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. سبحان اللہ سبحان اللہ. لبیک کیا بات ہے. آپ کا نام کیا ہے جی؟ اکرم بھائی کا نام بھی یاد رہے گا رانا عرفان کا نام بھی یاد رہے گا. اب ادھر ہاتھ رکھو نا اب ہم اور پڑھتے ہیں. آنکھ بند پیا کرے نا. ہائے ہائے میرا نبی آیا آپ نے فرمایا یا علی. میں ہوں دیکھاں گا بلڈ پریشر لو کس کا ہوتا ہے ابھی پتہ لگ جائے گا. ابھی عرفان کا میں نے ہاتھ نہیں چھوڑنا. گل غلط ہوئے اتھا ہی جواب دیوان واسطے تیار ہیں. یا علی جی یا رسول اللہ. فرمایا نیڑے آقا آ گیا. فرمایا میں تیرا سلام چاہیے ودا. سب بیٹھ جائیں سبحان اللہ سبحان اللہ. شمشاد تاری مجھے کہنے دو امیر اہل سنت مولانا محمد الیاس اتاری سے ہمارے امیر اہل سنت ہے ان سے پوچھا گیا آپ علی کے بارے میں کیا جانتے ہیں. آپ نے فرمایا اگر مجھے کاٹ دیا جائے میرے جسم کے ایک ایک قطرے سے نکلے گا علی علی. ایک دو تین چار پانچ جی بسم اللہ سبحان اللہ جی سبحان اللہ. ہر بندے نو پتہ نہیں میں تو حالی چپ کر لئیے. قلب اگر دا فرمایا یا علی جی یا رسول اللہ. فرمایا یا علی میں تیرا سلام چاہیے بدا. سلام چاہیے بدا. بھائی توجہ حدیث نہ ہوئے میں مجرم. یا رسول اللہ وہ کیسے. فرمایا میں 7 آسمانوں پر گیا ہوں. ہر آسمان کے دروازے کے فرشتوں نے کہا ہے
चंगा कोई नहीं सुनिया धाना मौला अली अली अखियां दा तारा मौला अली अली सुभान अल्लाह मौला अली अली शहादत तारी ये शेर हर जगह ते नहीं भी पढ़दा पता नहीं इत्थे किवें तुसां सुनदे हो ओ तैना कोई भी वाली होवे जे तैना मुहार आली हक जे तैना अको सुभान अल्लाह ओ तैना कोई भी वाली होवे जे तैना मुहार आली होवे मुश्किल मिटावे आली वली पड़ावे आली सब दुनियारा मौला अली अली सुनिया दाना मौला अली अली सारे राजी हो सरकार मैं दुआ करे ना अल्लाह तुहाडी इस अजीम महफिल नूं अपनी बारगाह विच कबूल फरमावे मैं इस तंजीम वास्ते दुआ करदा